السلام علیکم۔ سیانے کہندے نیں کہ شاباش لینی اوکھی، لعنت دا کی اے، بندہ ٹریا جاندا لے لیندا۔ اوہ گل کرن دا مقصد ایہہ کہ مربے نال ڈنگراں دی توڑی رکھی سی۔ اک تے ٹھنڈا مٹھا جیہا موسم اے، اوہ چار پیرے جیہڑے گدڑ نیں نا، اوہ اتوں پٹ جاندے نیں، پر آہ کوئی دو پیرا نا جیہڑا، ایہہ تھلوں ای شروع ہویا کھڑا۔ وی اوہ چار پیریاں دی تاں بندہ حفاظت کر لیندا، کوئی چھاپے شاپے سٹ دیندا، پر آہ دو پیرے دا دسو کی کریے؟ میں کہنا وی ایہنوں کوئی خود نوں شرم کرنی چاہیدی اے، کوئی حیا کرنا چاہیدا۔ وی شام نوں ویکھ تے جائیدا، اوہ ٹھیک پئی ہوندی اے، جے اگوں صبح آئی دا نا تے توڑی چکی ہوندی اے۔ میں کہنا وی رات نوں پتہ نہیں لگدا وی اوہ کیہڑے ٹائم لے گئے۔ وی رات نوں توں اینا اوکھا ہو تے ایتھے آنا اے، میں کہنا وی کوئی نیکی کر لے، کوئی تہجد پڑھ، کوئی نفل پڑھ۔ وی جے تینوں رب نے نیکی دی توفیق نہیں دتی، برائی تاں نہ کر، کسے دا دل تاں نہ دکھا۔ فیر اوہ توڑی اے جیہڑی توں ڈنگراں نوں جا کے پانی، فیر اوہناں دا چو کے نا توں اپنے بچیاں نوں پواویں گا۔ میں کہنا وی اوہ تیرے بچے فرمانبردار نہیں ہونے۔ فیر توں کہویں گا کہ اولاد میری نافرمان اے، میرے آکھے نہیں لگدی۔ میں کہنا وی اوہناں نے تیری منجی اے نا جیہڑی، اوہ وی اوہ ڈنگراں والے کوٹھے چ جتھے توں توڑی رکھی اے، اوتھے ڈاہون گے۔ وی لے پیار ہو ایہناں دی راکھی۔ جے ویڈیو چنگی لگے نا، ایہنوں لائک تے شیئر ضرور کریا جے۔